جدو ماپیاں دیاں پتر واریاں مقرر کر دیندے نے ماپے جے اوندے جی مر جایا کر دے جے نہ جین جو کے رہندے نے نہ مرن جو کے رہندے نے نہ انج دا انداز اختیار کریا کرو تے ویکھ لو جدو پتراں نے بھی ددکار دیتا ہے اے جناب اے دے نال پیار کرن والی بیوی او بھی داغ مفارقت دے کے چلی جاندی ہے تے اے دے دل دے اندر جدو خیال آیا ہے سارے نے منو چھڑ دیتا ہے آندہ سنے رب دی ذات بھی ہے وے میری رحمت و نہ امید نہ ہو جایا جے لا تک نہ تو من رحمت اللہ او میری رحمت دا دریا وگدا دریا میں بے با وگدا من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی ذات بابرکات پیارے ساتھیو رب العالمین دا کتنا بھی شکریہ ادا کیتا جائے تو کم ہے لیکن جتنے رب العالمین نے انعامات فرمائے نے چاہیدہ اے وے کہ اپنے مالک دا شکریہ ادا کیتا جائے اپنے مالک نو راضی کرن دیاں کوشاں کیتیاں جان کیونکہ اگر دیکھے آ جائے نا کہ رب العالمین دے ساڑھے تے کتنے بڑے انعامات نے سب تو بڑا انعام وے کہ اللہ اپنے مومن بندیاں نال پیار کر دے محبت دا اظہار کر دے اور جدے نال رب العالمین پیار کر دے نے رب العالمین جس اپنے بندے نال محبت کر رہے نے
رب دا پیار، رب دیاں محبتاں معمولی بات نہیں، یہ بڑا وڈا اعزاز ہے مومن بندے واسطے۔ اگر اس اعزاز نو سمجھیا جائے نا تو بندہ پھولیا نہیں سماندا۔ ایک بندہ خوشی دا اظہار کر دے، بیس کٹاؤ فیصل صاحب، کہ میرے نال محلے دا چیئرمین جیڑا ہے نا او میرے نال بڑا پیار کر دے، میرے نال علاقے دا ایم پی ایم این اے پیار کر دے، میرے نال جناب صوبے دا وزیر اعلیٰ جیڑا ہے او پیار کر دے، محبت کر دے، اے بندہ پھلیا نہیں سماندا کہ میرے نال ملک دا وزیر اعظم، ملک دا صدر جیڑا ہے نا او پیار کر رہے ہے، محبت کر دے، یہ سمجھ دے میرے واسطے بہت بڑا اعزاز ہے۔ کئی جڑے رب والے نے نا، اللہ والے جڑے نے دیندار لوگ، وہ گلاں کردے نے جناب میرے نال فلاں شیخ الحدیث پیار کردے نے، اے بزرگاں دے کول بیٹھیے وہ گلاں کردے نے کہ میرے نال شیخ القرآن پیار کر دے رہے، میرے نال علامہ ظہیر پیار کر دے رہے، لوگ آندے نے میرے نال حضرت یزدانی شہید پیار کر دے رہے، خوشی دے نال انہاں دے قدم زمین تے ٹک دے نہیں، خوشی دا اظہار کر رہے نے، سمجھ دے نے انہاں علماء دا پیار کرنا میرے واسطے بڑا بڑا اعزاز ہے۔ ہاں بہت بڑا اعزاز ہے علماء دا پیار کرنا، لیکن انہاں دی عظمت اور مقدر دے کے آ کہنے یہ دے نالو وڈا اعزاز کی ہو سکتا ہے کہ جدے نال پیار کر دے تے عرش والا رب پیار کردہ ہے، عرش والا رب محبت دا اظہار فرما رہے ہے۔ میرا دل کر دے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر مومن بندے واسطے جو اعزاز ہے نا، رب العالمین پیار اور محبت دا اظہار فرما رہے نے کہ مومن بندے نو اللہ نے کیڑے کیڑے اعزازات نل ہمکنار فرمایا ہے، نوازے ہے۔ آؤ ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذو الجلال دا قرآن ہے اور رہندے دنیا تک لئی اللہ ذو الجلال نے قرآن بنا کے اپنے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو، یہ پہلی علی آواز ٹھیک سی، ہن بیس کھل گئی ہے، پیارے پیغمبر علیہ السلام دی ذات نے اللہ ذو الجلال نے قرآن نازل فرمایا ہے، ذرا تڑپ جائے آجے، کھل کھلا جائے آجے، پیغام خداوندی نوٹ کر کے لے جاؤ۔ اللہ ذو الجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم، یہ دا ترجمہ تو انو آؤندہ ہوندہ نا تے خدا دی قسم تساں تڑپ جانا سی، کھل کھلا جانا سی، لہلہا جانا سی۔ اتنا پیارا خطاب رب العالمین نے بیان فرمایا ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم
وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا۔ اللہ ذوالجلال ترجمہ ذرا نوٹ کر لے آجے، پیغام خداوندی رب کہہ رہے نے اے میرے پیارے محبوبہ ذرا امت والے انو پیغام سنا دیجئے، ما یفعل اللہ بعذابکم، اللہ اپنے بندیانو مخاطب فرما رہے نے اے میں جڑے میرے بندے نے نا اینا میں اپنے بندیانو عذاب کر کے کی لینا ہے۔ اے تھوڑا وڈا اعزاز تے نہیں نا، کدی غور کیتا ہوئے نا رب دے پیار والے، اللہ ذوالجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم، اینا میں اپنے بندیانو جہنم دے اندر گرا کے کی لینا ہے۔ رب نہیں چاہندے میرا کوئی بندہ بھی جہنم دا بالن بن جائے، اللہ نہیں چاہندے میں اپنے بندیانو عذاباں دے اندر مبتلا فرما دے میں۔ اوے ماں نا ماں ویکھ لو ماں دا دل نہیں کردا میرے بچے نو اگ دا سیک بھی لگ جائے، اگ دا سیک لگنا بھی ایک ماں گوارا نہیں کریا کر دی۔ تے ویکھ لو جیڑا آندے نے نا لوگ گلاں کر دے نے کہ اللہ 17 ماما نالو زیادہ پیار کر دے، اے غلط گلاں نے، کوئی صحیح حدیث دے اندر اے بات موجود نہیں کہ 17 ماما نالو زیادہ اللہ پیار کر دے نے۔ اے فیصلہ بادیو 70 ماما کتھے رہ گئیاں، رب دے پیار نو مخصوص نہ کر دیا کرو۔ اے میں آنا 70,000 ماما ایک پاسے، 70 لاکھ تے 70 کروڑ 70 اربہ ماما ایک پاسے، رب دا پیار ایک پاسے، مقابلہ ہو سکدا؟ میں آنا اربہ خربہ ماما دا پیار ایک پاسے، پھر بھی رب دے پیار دا مقابلہ تے نہیں نہ ہو سکدا۔ گلہ نہ کریا کرو 17 ماما نالو زیادہ اللہ پیار کر دینے، اوے رب دے پیار دی انتہائی کوئی نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اب ویکھ لو اے تے قرآن ہے نا، قرآن ہے۔ آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں بھی ذرا نوڑ کر کے لے جایا جے، اپنیاں چولیاں دے اینا پھلا نو آج زینت بنا کے لے جانا اور کلیاں بے کے سوچنا کہ ساڑھے واسطے کتنا بڑا اعزاز ہے۔ اللہ ذوالجلال پیار کر رہے نے، محبت دا اظہار فرما رہے نے۔ اوہ پیارے ہو رب دا شکریہ ادا کریا کرو سجدے پہ کے، اے تو آڑے لائی بڑا وڈا اعزاز ہے اللہ دا پیار کرنا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کیسیاں پیاریاں باتاں تو آگاہ کر دے جا رہے نے۔ اب ویکھ لو غور کرے آجے ذرا پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اذا احب اللہ اذا احب اللہ عبدا حماہ اللہ فی الدنیا کما یمحی احدکم سکیمہ الماء۔ پیارے
پیغمبر علیہ السلام کتنی پیاریاں باتاں تو آگاہ کر دے جا رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو رب اپنے بندے نال پیار کر دینے نے تے اللہ ذوالجلال دا پیار کرنا معمولی گل تے نہیں نے۔ اللہ پھر اپنے بندیاں نو اونا دنیا دیاں چھٹاں کولو، دنیا دیاں پریشانیاں کولو، دنیا دیاں مصیبتاں تے آزمائشاں کولو، دنیا دے دکھاں کولو اللہ اپنے پیارے نو انج بچا لیا کر دینے جے میں تسی اپنے مریض بندے نو سردیاں دے موسم دے اندر پانی کولو بچا لیا کر دے ہو۔ آندے ہو نا تیمم کر لو جناب تسی بیمار ہو ابا جی اماں پہ آ رہی ہے بیمار ہو تیمم کر لو پانی نو ہاتھ نہ لایا جے جے میں تسی اپنے بیمارانو پانی دیاں چھٹاں کولو بچا لیا کر دے ہو۔ اللہ اپنے پیاریانو ایسے انداز دے نال دنیا جہان دیاں پریشانیاں تو بچا لیا کر دینے۔ ویکھ لو ہن رب جدے نال پیار کر دینے نے او دے واسطے کتنا بڑا اعزاز ہے، او دے واسطے کتنیاں بڑیاں پیاریاں باتاں نے۔ پہلا قرآن سنیا پھر حدیث مصطفیٰ اور پھر تو انو قرآن واللہ جاویں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے اور خود اپنے محبوب کو لو اعلان کروا دیتا ہے۔ اللہ فرمان دینے پیارے ہو ذرا تسی اپنی زبان نبوت بتلا دے وہ قل ان کنتم تحبون اللہ پیارے جے رب دے تے اچھی کہہ دیو سبحان اللہ۔ پریشان نہ ہویا کرو رب دے گھر جے آ گئے ہو نا تسی رب دے پیارے جے تو آڑے نال رب پیار کر رہے نے تسی آکھو گے واقعی دلیل کی ہے میں تے تسی اپنے کران دے اندر اپنے دشمنانوں نہیں جے بولان دے دعوت اونا دے نہیں جے کر دے آج اسی اپنے کران دے اندر اپنے دشمنانوں نہیں بولایا کر دے اللہ بھی اپنے کران دے اندر اونوں بلان دے نے اونوں آن دے توفیق دین دے نے جے دے نال رب پیار کر دے نے۔ اس واسطے خوش ہو جایا کرو اللہ تو آڈے نال پیار کر رہے نے اور تڑپ جایا جے اللہ فرمان دے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ ذوالجلال فرما رہے نے پیارے ہو ذرا بتلا دے وہ ان کنتم تحبون اللہ اے میری امت والے ہو اگر چاندے جے اللہ ساڑے نل پیار کرے تے رب دے پیار دا معیار نوٹ کر کے لے جایا جے اگر چاندے جے ساڑا رب ساڑے نل محبت کرے ان کنتم تحبون اللہ تے او دا طریقہ اے وے فتبعونی میری تابعداری کر دے جاؤ فتبعونی میرے آنکھیں لگ دے جاؤ فتبعونی میرے کہنتے عمل کر دے جاؤ جدو میری اتباع کرو گے نا یحببکم اللہ
اللہ پھر تواڈے نال پیار کر دینے اللہ پھر تواڈے نال محبت فرمان گے صرف پیار ہی نہیں رب کر دے اللہ فرمان دینے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ تواڈی زندگی دے سارے گناہاں نوں وی معاف فرما دیندے نے اے تھوڑا وڈا اعزاز تے نہیں نا رب پیار بھی کر دے نے تے پیار دے نال نال اللہ زندگی دے گناہاں نوں معاف فرما دیندے نے اے بہت بڑا مومن بندے لئی اعزاز ہے اب ویکھ لو چاہیدا اے وے پیارے پیغمبر علیہ السلام دی اتباع کیتے جائے پیارے پیغمبر علیہ السلام دے آنکھیں لگے آ جائے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار دا اظہار کیتا جائے جیدہ پاک نبی دے سنگے پیار ہو گیا اوہ جیدہ پاک نبی دے سنگے پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا سبحان اللہ آن والے آئے نے آقا علیہ السلام انجنا ممبر تے خطبہ ارشاد فرما رہے نے پیارے پیغمبر علیہ السلام فرما دینے اجلسو بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ تے جناب عبداللہ ابن مسعود اجے جتیاں والی جگہ تے آئے نے کھڑے نے جدو آواز آئی نے اجلسو بیٹھ جاؤ جناب عبداللہ اوتھے ہی بہ گیا نے آقا علیہ السلام دیاں نظراں پئیاں عبداللہ اوتھے ہی بہ گئے ہیں عرض کر دینے اللہ دے نبی جی آجے اتباع آجے نبی نال پیارے آندے نے پیارے پیغمبر علیہ السلام جے جدو تواڈی آواز میرے کنی پہ گئی ہے پھر ایک قدم میں اگے رکھن دی جرت ہی نہیں رہی آجے مننا اینو آندے نے ایک قدم میں اگے رکھنا گوارا نہیں کیتا ہے کہتے پیارے پیغمبر علیہ السلام دیاں نا فرمانیاں نہ ہو جانے اب ویکھ لو اسی آنے نبی نال بڑا پیارے نبی نال بڑیاں محبتانے میں صدقے تے قربان جاواں گل منن دی آوے تے ملتان جاواں میں واری جاواں میں ماری جاواں اے پیار نہیں جیدہ پاک نبی دے سنگے پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پڑھائے جننے ناتھے اپنی ہاتھ نبی دے پڑھائے جننے ناتھے اپنی چھڑیے ساتھ اپنی تے گل کت اپنی بس پیچھے پیچھے چلنا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا جیدہ پاک نبی دے نال پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا سبحان اللہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم آؤ قرآن دا آؤ
اور مقام ذرا سماعت فرما لو اللہ ذل جلال نے کتنے پیار دا اظہار فرمایا ہے اللہ دے طرف پیغام آ رہے آئے اے میرے پیارے بندے ہو واہو والغفور الودود واہو والغفور الودود ذو العرش المجید فعال لما یرید اینا آیاتاں دے بڑائی پیار جے اینا آیاتاں دے اندر اللہ نے بڑیاں محبتاں دا اظہار فرمایا ہے اے سپارہ تیاں جے تے سورت دا نام سورہ البروج جے اللہ ذل جلال فرما رہے نے واہو والغفور الودود واہو والغفور الودود اور رب بہت زیادہ معاف کرنے والا ہے اللہ بڑائی معافیاں دینے والے نے ذو العرش المجید ذو العرش المجید فعال لما یرید اللہ بڑائی پیار کرنے والے نے اور سارے خطبہ جمعہ دے اندر میرا دل کر دے اینا آیاتانو توڑیاں چولیاں دی زینت بناندہ جامع اینا آیاتانو میں تلاوت کردہ جامع اینا پیاریاں پیاریاں آیاتانو میں توڑے دل و دماغ دی زینت بناندہ جامع واہو والغفور الودود ذو العرش المجید فعال لما یرید او اللہ دی ذات اپنے بندے نال بڑائی اپنے بندے دے گناہانوں معاف کرنے والے نے اللہ معافیاں دینے والے نے اور رب او ذات جیڑا اپنے مومن بندے نال پیار کریا کر دینے اللہ بڑائی محبت کریا کر دینے اللہ بڑا اپنے پیارے انل پیار کریا کر دینے اے آؤ نا پیارے او غور تے کر دے جائے آجے پہلا قرآن سنے آجے پھر حدیث مصطفیٰ پھر قرآن سن لے آجے اور پھر تو انو حدیث مصطفیٰ و لے جاویں یہ دا مطلب ہے ساڑھے کولتے چیزیں ہی دو نے ایک رب دا قرآن ہے ایک پیارے پیغمبر علیہ السلام دا سچا فرمان ہے اللہ انہا دوما چیزاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ انہا دونوں کتاباں تے اے عمل کرن دی توفیق عطا فرمائے اور دو انعام خداوند کہتے اوپر اہل ایمان دو انعام خداوند کہتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دو جان تے سرور دو جہان تے جس دے دو میں اے ہاتھ آئیاں اور جس دے دو میں اے ہاتھ آئیاں انہیں پائیاں سب پلائیاں اینا دوان دا دامن پڑیا تے رحمت چڑیاں لائیاں عائشہ مسجد دے اندر آؤندے ہو ایتھو قرآن سن کے جاندے جے پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سن کے جایا کرتے ہو عائشہ مسجد دا پیغام نوڑ کر کے لے جایا جے اللہ ذل جلال نے فرمایا واہو والغفور الودود ذو العرش المجید
اللہ بڑا ہی معاف کرنے والے نے تے اپنے بندیاں نال بڑا ہی پیار کرنے والے نے. یہ تے قرآن ہے نا, صحیح البخاری دے اندر روایت موجود ہے. پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے, اے میری امت والیو, جدو رب کسے نال پیار کر دینے نے اللہ ذوالجلال جناب جبریل نو بلان دینے. جی اللہ جی کی کہنا چاہندے جے, ہن نوٹ کرے آجے ذرا. اللہ ذوالجلال اپنے کول جبریل نو بلایا ہے. اللہ ذوالجلال فرمان دینے, اے پیارے جبریل, زمین تے جیڑا فلاں فلاں نام دا بندہ ہے, میں ساری کائنات دا رب او دے نال پیار کرنا وا. یہ تھوڑا اعزاز وڈا نہیں جے, اینا وڈا اعزاز کہ رب جبریل نو کہہ رہے ہیں, جبریل میں فلاں نام دا جیڑا بندہ ہے نا او دے نال میں ساری کائنات دا رب پیار کردا جا رہا ہاں. تے جناب جبریل آندے نے, اللہ میرے واسطے کی حکم ہے؟ رب العالمین فرماندے نے, جبریل جیدے نال میں رب پیار کرنا وا, تُویں اس میرے بندے نال پیار کردا جا. سبحان اللہ سبحان اللہ. اور جناب جبریل جدو فرشتے آندے کول آندے نے, فرشتے آندے نے جبریل دسو رب کول کہہ سو تے کی رب نے پیغام دیتا ہے. جناب جبریل فرشتے آنو کہہ رہے نے, اوے فرشتے ہو فلاں فلاں نام دا جیڑا بندہ ہے رب آندے نے میں او دے نال پیار کرنا وا, تے جبریل تمہیں او دے نال پیار کریا کرے. تے سارے فرشتیاں میں جا کے اعلان کر دے, سارے فرشتیوں تسی بھی اس بندے نال پیار کریا کرو. تے پھر اے دا اثر نا آہستہ آہستہ دنیا دے اندر رب پیج دیندے نے. اللہ دنیا والیاں دے دلاں دے اندر اس بندے دا پیار پیدا فرما دیندے نے. لوگ بھی او دے نال پیار کر دینے, لوگ او دے نال محبت کر دینے, لوگوں نو جی جی کر کے بلایا کر دینے. او دی وزارت دی وجہ تو نہیں, او دے جناب دبدبے دی وجہ تو نہیں, او دیاں دولتاں دی وجہ تو نہیں, اے جناب لالچ تے مفاد دی وجہ تو او دے نال پیار نہیں کریا کر دے. ویندے نہیں کئی ایسے بھی غریب ہوندے نے, اے جناب نامی گرامی بندہ بھی نہیں ہویا کردہ ہے, لیکن محلے والے اس بندے نال دلوں پیار کریا کر دینے. اے رب لوگوں دے دلوں دے اندر پیار پیدا فرما دیا کر دینے. او یار کنا وڈا مومن لئے اعزاز ہے, عرش والا رب بھی پیار کردہ ہے, رب دے فرشتے بھی پیار کر دینے. تے اللہ والے جڑے نے او بھی اس رب دے پیارے نال پیار کر دے جاندے نے. واہ والغفور الودود ذو العرش المجید فعال لما یرید. او یار کلیاں بے کے سوچی پہ جایا کرو, اللہ ذوالجلال کتنیاں محبت فرما رہے نے. من کان للہ کان اللہ لہو, جیڑا رب دا ہو جاندے رب او دا ہو جایا کر دینے. اور اگلا ٹکڑا ذرا نوٹ کرے آجے, تڑپ جایا جے, کھل کھلا جایا جے. رب آندے نے جدو میں اپنے بندے نال پیار کرنا وا, شرط اے وے رب دا بندہ بن جائے. من کان للہ
کان اللہ لہو جدو بندہ رب دا ہو جاندہ ہے اللہ پھر اپنے بندے دے بن جایا کر دینے اگلا حدیث دا ٹکڑا پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے رب کہہ رہے نے میرے پیارے پیغمبر علیہ السلام جیے جدو میں اپنے مومن بندے نل پیار کرنا میں پھر میں اپنے بندے دیاں اکھاں بن جایا کرنا میں اپنے بندے دے کن بن جایا کرنا میں اپنے بندے دے ہاتھ بھی بن جایا کرنا میں اپنے بندے دے پاؤں بن جایا کرنا اے دے نالو وڈا اعزاز کی مومنہ تیرے واسطے ہو سکتا ہے واہو والغفور الودود ذو العرش المجید فعال لما یرید اور اگے آ جاؤ ذرا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کتنیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے میرا دل کر دے کہ تو آٹے پیڑ پلے کو چیز پہنی چاہی دیئے اوندے جے جمعہ پڑھن گڑیاں دیاں ٹیونگاں کروان دے ہو اپنی ٹیونگ بھی کروایا کرو پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان پاک تو فرما رہے نے جیڑا بندہ نیت کردہ نا نیت کردہ کسے بھی عمل دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے من اتا فراشہ وَهُوَ يَنْمِي أَنْ يَقُومَ وَيُصَلِّيَ مِنَ اللَّيْلِ فَغَلَبَتْهُ عَيْنُهُ حَتَّى يُصْبِحَ كُتِبَ لَهُ مَا نَوَى وَكَانَ نَوْمُهُ صَدَقَةً عَلَيْهِ مِنْ رَبِّهِ جگان دے پیر علیہ السلام فرمان دینے ایک بندہ نیت کر دے میں تہجد ویلے اٹھ کے میں نماز تہجد ادا کرانگا میں نماز تہجد پڑھ لمانگا لیکن نیندہ غلبہ آگے انہیں نیت کر لئیے میں نماز تہجد ضرور پڑھنی ہے لیکن جاگ نہیں آئی عرشاں والا رب کتنا پیار فرما رہے آئے اللہ کے نیاں محبت کر دے جا رہے نے اوہ رب واللو پیغام آ رہے آئے یہ میرے او فرشتے ہو یہ دامال نامہ لکھن والے ہو میرے او فرشتے ہو انہیں نماز تہجد پڑھی کوئی نہیں ہے لیکن نیت کر کے ستا سے میں نماز تہجد ضرور ادا کرانگا لیکن جاگ نہیں آ سکی ہے نو فرشتے ہو اے دے نیت دے مطابق اے دے عمال نامے دے اندر اجر لکھ دیتا جائے تے ویخ لو کتنا پیار رب العالمین مومن کر دے نظر آ رہے نے نماز تہجد پڑھی نہیں اللہ اجر عطا کر دے جا رہے نے لیکن ایدہ مطلب اے بھی نہیں کہ ہون بندے نو جاگ آ گئی ہے تے نیند بڑی آئی ہے چلو یار انہیں اٹھ کے پڑھ لما گئے نہیں کھڑا ہو گیا اٹھ پہ ہے اب ویخ لو پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے ویخ لو اللہ او دی نیت مطابق اجر تے ثواب عطا کر دے نظر آ رہے نے فیصلہ بادیو اے نیاں لمبیاں لمبیاں راتاں نے اینا راتاں نو غنیمت جان کے پچھلی رات ویلے اپنے مالک دے دروازے تے آ جایا کرو
سارے لوگ سوتے نے ماں سو گئی ہے پیار کرنے والے بابل آرام کر رہے ہیں ساری دنیا میں آرام ہے تے اے جناب کلا کھڑا ہو گیا ہے ٹھنڈے پانی نال وضو کر لیندا ہے تے ہاتھ سینے تے بن لیندا ہے آندا اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہ میرے گناہانوں میرے تو اینا دور کر دے جنہ مشرق تے مغرب ایک دوجے تو دور اوے عرشہ تو پیغام جاندہ ہے اے میرے پیارے بندے سارے انو ستیاں چھڑ کے میرے دروازے تے آگے ہیں اور میں رب دا وعدہ ایوے میرے کولو مانگ دا جا میں رب تینوں دن دا جاوانگا نماز تہجد ویلے اٹھیا کرو اینا لمحات دی قدر اوئی لوگ کی جان دینے جنہاں نے جا کے مزہ چک لے آئے جنہاں نے نماز تہجد مزہ حاصل کر لے آئے اب ویخلہ کہن والا بڑی پیاری گل کر دے شہری دا ویلا رحمت ٹھاٹھا نے ماریاں شہری دا ویلا رحمت ٹھاٹھا نے ماریاں جنہ ہے جنت جانا ہے جنہ ہے جنت جانا ہے کر لو تیاریاں جنہ ہے جنت جانا اچھی کہہ دیو تو اڈا لگ دا جنت جانو جی نہیں کردہ پیار نال کہہ دیو سبحان اللہ رانا فاروق صاحب تڑ بجایا جے کھل کھلا جایا جے شہری دا ویلا رحمت ٹھاٹھا نے ماریاں جنہ ہے جنت جانا کر لو تیاریاں جنہ ہے جنت جانا حاجی جوید پنجابی صاحب ویخلو بڑی پیاری گل ہے نوٹ کر کے لے جایا جے چھڑ منجی اٹھ جاگ سویرے چھڑ منجی اٹھ جاگ سویرے رحمت رب دی پاوے پھیرے رحمت رب دی پاوے پھیرے دل دے کر لے دور اندھیرے دل دے کر لے دور اندھیرے کر کے تو زاریاں جنہ ہے جنت جانا کر لو تیاریاں جنہ ہے جنت جانا اور شہری اٹھن کرماں والے چودھری امجد صاحب غور کرے آجے شہری اٹھن کرماں والے شہری اٹھن کرماں والے پاگ جنہ دے ہون نرالے اور جانتے چلن سردی پالے جانتے چلن سردی پالے چھڑ نیند را پیاریاں جنہ ہے جنت جانا کر لو تیاریاں جنہ ہے جنت جانا ادھی راتی درتے آمین ادھی راتی درد آمین سجدے پہ کے دیر بہامین رو رو آنسوں نال بجامین رو رو آنسوں نال بجامین
دوزخ دیاں ناریاں جنہ ہے جنت جانا اور سحری ویلے بلا تو اللہ سحری ویلے بلا تو اللہ تم بھی کلا او بھی کلا سبحان اللہ سبحان اللہ سحری ویلے بلا تو اللہ تم بھی کلا او بھی کلا رو آوے خلو منگ منگ تو پر لے پلا منگ منگ پر لے تم بھی پلا کوئی نہیں انکاریاں جنہ ہے جنت جانا کر لو تیاریاں جنہ ہے جنت جانا واہ والغفور الودود ذو العرش المجید فعال لما یرید اللہ ذوالجلال کنا معاف کرنے والے نے اللہ بڑائی اپنے بندیاں نال پیار کر جانے والے اور غور کیتا ہوئے نا کنا رب مومنہ نال پیار کر رہے نے کنیاں اللہ محبتان دا اظہار کر دے نظر آ رہے نے ایک بندہ گناہگار ہے گناہ ہو گئے نے غلطیاں ہو گئیاں نے خطام ہو گئیاں نے اوے خلوہ نے ساری زندگی پاپاں دے اندر ہی گزر گئی ہے ساری زندگی گناہ کر دیا گزر جان دیئے تے کدیے نے مسجد جا کے تکیا نہیں مسجد دا دروازہ لنگ کے ویکیا بھی نہیں تے اچانک نہ یہ دا دل کیتا ہے میں رب دے دروازے تے جا کے آج اپنے پچھلے گناہ دیاں معافیاں منگنا چاہنا فیصلہ بادیو غور کریا کرو نا لوکاں دے دروازے تے بندہ جاندہ ہے لوکی تانے میں مار دینے لوکی چڑکا میں دے دینے لوکی کلا میں کر دے نظر آن دینے بڑا بڑا آج حاجی بن گیا ہے یہ تے چورے یہ تے زانی ہے یہ تے ڈاکوے معاذ اللہ آج میرے دروازے تے آئے تے کی لینا آئے او یاؤ نا پیارے ہو اے رب والا بندہ جیڑا ہے اے رب والو پیغام آرے آئے اے میرے پیارے بندے جدو میرے دروازے تے آئیں گا میں تینوں پچھلے گناہ گناواں گا بھی نہیں ہے میں تینوں چڑکا بھی نہیں دیواں گا میں تیرے گناواں دے تانے تے میں بھی نہیں دیواں گا جدو میرے دروازے تے آئیں گا میں اپنی خوش رحمت دے اندر تینوں چھپا لواں گا میں رب دا وعدہ تے لانے وے قل یا عبادی الذین اسرفوا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اویخ لو رب والو پیغام آرے آئے اور گناہگارو خطا کارو لا تقنطو من رحمت اللہ
میری رحمت تو مایوس نہ ہو جایا جے، میری رحمت تو نہ امید نہ ہو جایا جے، لا تقنطو من رحمت اللہ، او میری رحمت دا دریا وگدا، دریا میں بے با وگدا، میری رحمت دا دریا وگدا، دریا میں بے با وگدا، آؤ میرے بوے بہ جاؤ، میری رحمت لوٹ کے لے جاؤ۔ اب ویکھ نا ایک گلا سنیا نے، ایک بڑیرا بابا ہے، عمر 80-90 سال ہو گئی ہے، جدو آج تک اے بندہ رب وال آیا ہی نہیں ہے، اے دیاں اکھاں ویکھو نو جواب دے گئیاں نے، تیز تے چلنو قدم جواب دے گیا نے، ہاتھ پڑنو جواب دے جاندے نے، اے دے یاراں بیلیاں بھی اے نو خیر بات کہہ دیتا ہے، اے دے اپنے پرائے بن جاندے نے، جڑے دے جمے بیٹے نے او بھی اے اپنے باپ کو لو جان چھڑانا جاندے نے۔ ایک آندہ ابا جی ہفتہ میرے والدے ہفتہ دوجے پتر وال چلے جاؤ، ہفتہ تیجے پتر دے گھر جا کے گزارا کر لو۔ اوے آؤ نا پیاریو، جدو ماں پیاں دیاں پتر واریاں مقرر کر دیندے نے، ماں پہ جے اوندے جی مر جایا کر دے جے، نہ جین جو کے رہندے نے نہ مرن جو کے رہندے نے، نہ انج دا انداز اختیار کریا کرو۔ تے ویکھ لو جدو پتراں نے بھی ددکار دیتا ہے، اے جناب اے دے نال پیار کرن والی بیوی او بھی داغ مفارقت دے کے چلی جاندی ہے، تے اے دے دل دے اندر جدو خیال آیا ہے سارے نے مینوں چھڈ دیتا ہے، آندا سنے رب دی ذات بھی ہے وے، اللہ تے اپنے بندے نال پیار کر دے نے، جدو سارے چھڈ دیندے نے اللہ تے نہیں نہ چھڈیا کر دے، اپنی لاٹھی ٹیک دا عائشہ مسجد دے اندر آ جاندا ہے، تے رون والا چہرہ بنا لیندا ہے، اپنا چہرہ آسمان وال چک لیندا ہے، عرشاں والیا سنے جیڑا تیرے دروازے تے آ جاندا ہے، تو آن والے نو کدی خالی جانی نہیں دیتا ہے، اللہ سونے بین سارے آنے چھڑ دیتا ہے، جنہ پتران تے میں زندگی دیاں دولتاں وقف کر دیتیاں نے، اونا پتران بھی منو کروں کڑ دیتا ہے، اللہ میں آج تیرے کار 90 سالاں دے اندر آج پہلی بری آگیا ماں تے منو تکے نہ دے میں، اللہ تو تے نادت کار دا نظر آمیں، رب والو خاموش جواب ہوندہ ہے، اے میرے بندے اے میرے گناہگار بندے، پاہمیں آج زندگی وچ پہلی بری میرے کار آیا ہے، جیڑا میرے کار آ جاندہ ہے انہوں کڑیا نہیں جاندہ، انہوں تانے تے مینے نہیں دیتے جاندے، میرے پیارے بندے پاہمیں آج 90 سالاں دی عمر وچ پہلی بری آیا ہے، اوہ تیرے آن میں چتے دیر ہو گئی ہے، میں رب دی رحمت کرن میں چ دیر نہیں ہوئے گی ہے، اے دی وجہ وے میں رب نے محبوب کو لو اعلان کروا دیتا ہے، قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ
میری رحمت تو نا امید نہ ہو جاویں میرے بندے اج آئی گیا ہے جا میں تیری زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیتا ہے اب ویکھ لو ایتھے ہی بس نہیں ہے اللہ دا پیار کتنا ہے کتنا بڑا اعزاز ہے گناہ معاف ہی نہیں ہو رہا اللہ کہہ رہا نہیں الا من تاب إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات اللہ ذوالجلال دے طرفوں پیغام آ رہے آئے اوہ میرے پیارے بندے جا میں تیری ساری زندگی دے تیرے گناہاں نو بھی میں رب نے نیکیاں بنا دیتا ہے کتنا بڑا اعزاز ہے ویکھ لو گناہاں دیاں پنڈاں چک کے آیا ہے تے جدو واپس رب دے کرو جاندا ہے تے نیکیاں دیاں پنڈاں لے کے جا رہے آئے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے ہیں ایک بندہ بیمار ہو گیا ہے اے جناب بیماری ودی جا رہی ہے تے پیغام خداوندی نوٹ کر کے لے جایا جے پیارے پیغمبر علیہ السلام بھی خود اپنی زبان نبوت فرما رہے ہیں اور اے دے کولو نماز تہجد نہیں پڑھی جا رہی ہے اے دے کولو عمرہ ادا نہیں کیتا جا رہا ہے اے دے کولو حج بھی نہیں کیتا جا رہا ہے مسجد وچ جا نہیں سکدا تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ فرشتیاں نو پیغام دے دیندے نے یقول الرب انا قیدت عبدی اے میرے فرشتیوں میں اپنے بندے نو قید کیتا کی مانا بیماری دے اندر مبتلا فرما دیتا ہے جدو تک ویکھ لو اللہ ذوالجلال اپنے فرشتیاں نو فرما رہے ہیں اے بندہ بیمار ہے جیڑیاں نمازاں پہلا پڑھدا سی ہن نہیں پڑھی جاندی ہے دے اعمال نامے وچ اجر لکھ دے جایا جے قرآن پہلا پڑھیا کردا سی ہن نہیں پڑھیا جاندا ہن بیمار ہو گیا ہے جنہ پہلا پڑھدا سی ہن بھی دے اعمال نامے دے اندر اونا اجر تحریر کر دے جاؤ اگے حج عمرہ ہر سال کردا سی ہن دے کولو نہیں جایا جا رہا فرشتے ہوئے دے اعمال نامے دے اندر حج دا بھی تے عمریاں دا بھی ثواب لکھ دے جایا جے سبحان اللہ کتنا بڑا اعزاز جے اے نیکیاں کردہ نہیں ہے لیکن نیکیاں مل رہیاں نے فرشتے آندے نے اللہ کنی دیر تک اجر لکھ دے جائیے اللہ ذوالجلال فرما رہے ہیں حتی یبرأ او یموت جدو تک انہوں صحت مل جائے یا اے بندے نو موت آ جائے اونی دیر تک دے اعمال نامے دے اندر اجر لکھ دے جایا جے ویکھ لو کتنا رب پیار کر رہے ہیں کتنا بڑا اعزاز مومنوں تواڈے واسطے اللہ دیاں محبتاں نے اللہ نے نا پورے قرآن دے اندر ایک کٹ تے 90 دفعہ فرمایا ہے یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو پہلیاں جنیاں امتاں گزریاں نے نا اللہ نے کسے امت دے بارے آمنو دے لفظ نہیں بولے جدو امت محمدیہ دیاں واریاں آندیاں نے اللہ نے ایک کٹتے 90 دفعہ قرآن دے اندر آمنو یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو ویکھ لو کتنا بڑا اعزاز ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے ہیں
میرا امتی نماز ایک پڑھ دائے اللہ 27 دا ثواب عطا کر دیندے نے ویکھ لو رب اعزاز نال ہم کے نار فرما رہے نے مسجد اقصی دے اندر نماز پڑھے گا اللہ ذوالجلال 250 نمازاں دا ثواب عطا کر دیندے نے مسجد نبوی دے اندر بندہ نماز پڑھے گا اللہ 1000 نماز دا ثواب عطا کر دے جاندے نے اوے بیت اللہ دے اندر جدو بندہ ایک نماز پڑھدا ہے اللہ لاکھ نمازاں دا ثواب عطا فرما دیندے نے اے دے نالو وڈ کے مومنو تواڈے لئی اعزاز کی ہو سکدا ہے ویکھ لو نا اللہ بیت اللہ دے اندر نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے حاجی عطا رحمان پنجابی صاحب گئے نے نا اللہ اونا جانا قبول فرما لوے اللہ صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے ویکھ لو اعزاز دیاں گلاں ہو رہیاں نے نا گل مکا دئیے رب دا پیارا جیڑا ہے اے رب نال گلاں کردا جا رہے ہے اللہ ذوالجلال سورہ بقرہ دیا جیڑیاں آخری آیتاں نے نا انہاں نال پیار پا لو انہاں نال محبتاں دا اظہار کریا کرو کثرت نال تلاوت کر دے جایا کرو ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به بندہ رب دے اگے ترلا کردا ہے ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا عرشاں والے ربا جیڑا بوجھ پہلیاں امتاں تے پایا صحیح ہے او بوجھ ساڈے تے نہ پائی ہے اللہ او بوجھ میرے تے نہ ڈال دے میں تے رب آندے نے قد فعلتو میرے بندے جا میں انجی کر دینا مائے تے بندہ آگے پڑھ دائے ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بہی اللہ سونے آئے جس بوجھ دی میں طاقت نہیں رکھ دائے جس بیماری دی میں طاقت نہیں رکھ دائے جس آزمائش دی میں طاقت نہیں رکھ دائے جس پریشانی دیاں میں طاقت نہیں رکھ دائے اللہ وہ بوجھ بھی میرے تے نہ پائیں او پریشانیاں میرے تے نہ لے آئیں رابان دے نے قد فعلتو جا میرے بندے میں انجی کر دیتا ہے شرطے وے سورہ بقرہ دیاں آخریتاں نل پیار پایا جائے تے اللہ اعزاز نل نواز دین دینے میرے بندے قد فعلتو میں انجی کر دینا میں اور رب والو پیغام آرے آئے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ تیرے واسطے اعزازے وے میرے بندے تو منو یاد کریا کر میں تینو یاد کرانگا تو میرا ذکر کریا کر میں رب تیرا ذکر کردہ جاوانگا حاجی شاہ سافر تڑپ جایا جے اب ویکھ لو کتنی پیاری بات ذکر اللہ دا بڑا پیارا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رولو بندیا اللہ اللہ بول
اللہ اللہ بولو بندیا اللہ اللہ بول ویچ قبر دے بہت اندھیرا کوئی نہیں ہوتے ساتھی تیرا تو ذکر دے موتی رولو بندیا اللہ اللہ بول وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ اللہ بہت ہی زیادہ معاف کرنے والے نے تے بہت ہی زیادہ اپنے بندے نال پیار دا اظہار کر جانے والے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے انہا باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین تمام دوست و حباب بھائی اللہ دے گھر دے نال بھرپور تعاون فرماؤ ظاہر بات ہے تواڈے دوست و حباب دے تعاون دے نال ہی اے مساجد اور مدارس دے سلسلے چلیا کردے نے پچھلے جمعے بھی ترغیب دلائی گئی سی کہ اوپر جو منزل تعمیر ہو رہی ہے نا اور تعمیر دا جو کم جاری و ساری ہے تو او دے واسطے ٹائلاں دی بہت اچھا ضرورت ہے تقریباً کو 9 لاکھ روپے دا خرچہ ہے زیادہ تو زیادہ اللہ دے گھر نال تعاون فرمایا کرو ٹائلاں دی شکل دے اندر سیمنٹ دی شکل دے اندر نقدی دی شکل دے اندر جتنا بھی اللہ دے گھر دے نال تعاون فرماؤ گے نا رب العالمین اتنا ہی زیادہ اپنے بندے نال پیار کر دینے اے بھی بہت بڑا اعزاز ہے کہ اللہ جنہوں اپنے گھر دے اندر خرچ کرن دی توفیق عطا فرما دینے اور خرچ دے ہونا ہی کرنا نا جنہی رب نے ہمت طاقت عطا فرمائی ہے لیکن ہمت اور طاقت تو ود کے جڑا بندہ رب دے گھراں نال پیار کردہ ہے محبت دا اظہار کردہ ہے اللہ ضرور بر ضرور او دے نال پیار اور محبت دا اظہار فرماندے نے اللہ تواڈے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت دا نزول فرمائے اگلا جمعہ ایسے مسجد دے اندر انشاءاللہ الرحمن خطیب اسلام خطیب ذیشان حضرت مولانا قاری محمد اویس کرنی صاحب انشاءاللہ الرحمن اسے مسجد دے اندر پڑھان گے سارے ساتھی وقت دے نال پہنچن دی کوشش فرمایا کرو ایک بھائی نے فرمایا ہے ساڑھے بزرگ جڑے نہ 5-7 دن تو گم ہو گئے نے انہاں واسطے دعا فرماؤ اللہ اپنی رحمت دے نال انہاں نو اپنے گھر واپس لے آوے او دے واسطے وظیفہ نبی علیہ السلام نے ایک صحابی نو فرمایا سی انہاں دا بیٹا قید دے اندر سی کہنے لگے کہ میں نو وظیفہ بتلاؤ نبی علیہ السلام نے فرمایا لا حول ولا قوت الا باللہ ایک کثرت دے نال پڑھیا کرو انہوں نے پڑھیا تے رات دیاں طریقیاں ویلے اللہ نے کافران دی قید کو لو نجات عطا فرما کے پتر نو گھر واپس پہنچا دیتا ہے یہ بہت طاقتور وظیفہ جے اے دے نال پیار کرو ایک کثرت دے نال پڑھیا کرو لا حول ولا قوت الا باللہ پیارے بھائی عاشق حسین صاحب فرما رہے سن
کہ میری ہمشیرہ کافی بیمار نے انہاں واسطے بھی دعا فرماؤ، اللہ صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدی اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له، ونشہد ان لا الہ